طور تے کون محبت لگا سکتا ہے؟ ہاں کوئی معیار اللہ پاک بناوے جس معیار تے مینار تے جس میقات تے جس ترا تے نقطہ تے کتب تے مرکز دی طرف دیکھ کے ہر چھوٹا بڑا انسان اتوں محبت دے النگ لگے ہوئے وچ اپنی جان نو پھسائے تاکہ پورے دے پورے طور دتے ٹچ ہوئے دل محمد الرسول اللہ دی محبت نال بندے دا او بے یار اللہ نے بیان کیتا ہے قرآن مقدس وچ کہ اس معیار نال اپنے وجود نو تساں اپنے آپ نو لگا دیو او دا نتیجہ نکلنا ہے کہ 14 طبق دی کائنات تو بھی زیادہ محبت تواڈے دل وچ محمد الرسول اللہ نال پیدا ہو جائے، ورنہ اور کوئی ذریعہ نہیں۔ وہ تمہیں پتہ ہے اس مینار دا پرانے جو واز سنتے رہتے ہو تقریر سن سن کے تو عام مولوی بڑے بڑے ہو سارے، زبانی دعوے نال تا کچھ ہی نہیں بنتا، اگے پیچھے ہر کوئی دعوی کیتی رکھتا ہے محبت دا، جلے مرنا یا پرنا ہوئے اس لیے نبی دی سنت کدا ہی روندی ودی ہے، گنیش داس کدا ہی ودا ہے۔ او معیار ہونا چاہیے اس محبت دا کہ جان دے ٹوٹے ٹوٹے تے ٹکڑے ٹکڑے ہوون، ایک ایک لوئی چو آواز آوے محمد الرسول اللہ، جان دے پراکشے تا اٹھ جا مگر محمد کریم دی محبت او دے دل دیاں تھائیاں دے اندر رچ جاوے، جگ سارا لٹ جائے کھٹ جائے مگر محبت محمد الرسول اللہ دی کدے کھٹن وچ نہ آئے۔ آخر دا کوئی ماپ تے معیار ہونا چاہیے۔ اللہ پاک فرماندے نے جیڑا معیار تے ماپ پیمانہ میں اپنے واسطے رکھیا ہے وہ تسیں اختیار کرو۔ کہڑا؟ میں اپنے محمد الرسول اللہ نال محبت لگائیے، میں اپنے محمد پاک تے اعتبار کیتا ہے۔ کیوں کیتا ہے؟ جڑے ویلے اس دی کمائی دکھی ہے کہ ویکھیں کمائی محمد پاک دی، تسیں اس دی کمائی تے دھیان تے کرو، اپنے آپ وچ محبت لگ وئی سی تواڈے دل۔ او جائیداد تے جاگیر تے کمائی او کرتا دھرتا محمد پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا، جڑے ویلے ویکھیا ہے میں اپنی ساریاں رحمتاں دے دروازے کھول دیتے محمد پاک۔ او قانون تے معیار تساں وی رکھو، جس کمائی نو ویکھ کے میں محبت لگائیے محمد پاک نال، اس کمائی نو تسلیم تساں تے کرو تے محبت دے دامن میں پھیلا دے سا محمد پاک نال۔ اللہ سائیاں کے کمائی رکھی گئی؟ اللہ پاک فرماندا ہے محمد دی جماعت، محمد الرسول اللہ دی جڑی جماعت تیار ہوئی ہے، جڑی کھیپ تیار ہوئی ہے محمد پاک دے ہتھوں، جڑی کھیتی تیار ہوئی ہے، جڑی جاگیر تے جائیداد تیار ہوئی ہے، جڑا رنگ لگا ہے محمد پاک دے ذریعے، اس جماعت دے اتے وہ رنگ دیکھ کے محمد کریم دی کمائی دا پتہ لگا ہے کائنات نو۔ میں خدا جس وقت ویکھیا ہے کہ محمد کریم دی نبوت دا رنگ چڑھ چکا ہے جماعت تے، واقعی محمد دند شہید کرائے، محمد چہرہ لہو لہان کرایا، محمد وطنوں بے وطن ہویا، محمد کریم دی رشتے داریاں ختم ہوئیاں، محمد کریم دی جائیداد تے دھن تے وطن تے امن تے چمن تے بدن تے نظن تے
وصل تے اصل تے جسل ختم ہوئے، محمد کریم دیا جاگیراں تے تنویراں تے تصویراں تے تقریراں تے پانی پھیریا گیا، محمد کریم تے بدنامیاں لگیاں، بھنڈیاں لگیاں، بہتان لگے، تیر چلے، وٹے چلے، پتھر چلے، ہوکرے لگے، نعرے لگے، بدنامیاں لگیاں، توہمات لگیاں، بہتان لگے، سب کچھ برداشت کیتا میرے محمد نے، پر جیڑا رنگ چڑھیا اس جماعت کے اوتے، اس ویلے میں آخیا کہ اتنا مقام میرے محمد دا تقدس محاب ہے، اگر ہن بھی اپنے محمد دے اوتے رحمت دے خزانے موٹھے نہ کر دیواں، نشاور نہ کر دیواں تے میرے محمد دی کمائی دا نتیجہ کوئی نہیں نکلدا۔ اس واسطے لوگوں میرے محمد دی جماعت نو سن کے توجہ کر کے میرے پیغمبر نے جڑی جماعت تیار کیتی ہے اس جماعت دے حق دے اندر دل صفا تساں تے کرو، تہاڈے دل وچ مانگے مار کے محمد دی محبت دے دریا میں بہا دے۔ آخر کہے نال محبت لگدی ہے تو کہے نہ کہے حسن تے خوبی دیکھ کے محبت لگدی ہے۔ خود اللہ پاک جس نے دیکھا سب کچھ، رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا او ہے او کردار تے او کمائی جڑی اللہ دے پاک پیغمبر نے دنیا نو کر کے دکھائی، تو پھر جماعت بنائی۔ محمد الرسول اللہ کی جماعت دے کتنے حصے؟ بولو جی، کتنے حصے؟ کتنے؟ ترائے۔ جماعت دے کتنے حصے؟ محمد الرسول اللہ دی جماعت دے کتنے حصے؟ شعبے؟ آل رسول، ازواج رسول، اصحاب رسول۔ کتنے؟ ایک اصحاب رسول، ازواج رسول تے آل رسول، یہ ترائے مل کے کہ بنی جماعت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کچھ نہ سمجھ آ رہے تھے انتے سمجھو، ایک رسول پاک دی سٹیج، ایک رسول پاک دی سیج، ایک رسول پاک دا پیٹ، آل رسول پیٹ رسول، ازواج رسول سیج رسول، اصحاب رسول سٹیج رسول۔ یہ تین پوائنٹ تے گوشے ملے تے مل کے بنی جماعت محمد الرسول اللہ دی۔ جس وقت اس جماعت دے ہر فرد تے رنگ ویکھے اللہ پاک نے چڑھے ہویا، اللہ پاک فرماندن واقعی محمد الرسول اللہ محبت لاون دے لائے کے، حالانکہ اللہ پاک تا پہلے دی تقدیر اپنی دے اندر جاندا ہے۔ اس امت نو سمجھایا کہ لوگوں میں بھی محمد کریم دی کمائی ویکھ کے محبت لگائیے، انہیں انے واہ کم نہیں کیتا۔ اندھی محبت تا بندے نو گمراہی چ لے کے جاندی ہے۔ تساں بھی دیکھو تے او معیار دیکھو، میرے محمد دی جماعت نو پسند کرنا تہاڈا کم تے محمد دے جھنڈے واسطے تانوں پسند کرنا میں اللہ دا کم۔ سودا پجدا ہے کہ نہیں جی؟ ہاتھ کھڑا کرو جنہاں دے پجالے سودا نہیں آندا۔ بہرحال سارے نو پجدا ہے، سارے جو حلالی ہویا سے ماشاء اللہ۔ ہوں توجہ کریا، جس ویلے کمائی کیتی ہے محمد پاک نے، اللہ اللہ، اور اللہ رب العزت وقت چپ کر کے تماشائی بن کے بیٹھا نہیں رہا۔ اللہ فرماتا میرا پیغمبر ہوں جی کھیپ تیار ہوئیے تو جماعت تیار ہوئیے تیری، اور اج دے بعد تیرا میرا وعدہ ہو گیا کہ ایک نبوت نو پیچھا ہٹا کے جو انعام بھی تیرے اتنے کرے ساں اس انعام چوں تیری جماعت نو بھی حصہ ضرور دے ساں۔ جو انعام بھی کیتا ایک نبوت دا دروازہ بند کر دیتا، یہ کہیں دا حصہ نہ کہیں کانے دا تو نہ کہیں سجاکھے دا، نہ کہیں اپنے دا تو نہ کہیں پرائے دا۔ امامت دا مرتبہ، امامت نبوت دا مقام، وہ جڑا میں الگ کر کے رکھ دیتا ہے اس سجتے تیرے نال کہیں دا حصہ نہ چھکدا ہے
نہ ٹھبدا ہے نہ جھکدا ہے نہ سجدا ہے نہ سانو چنگا لگدا ہے سوا نبوت دے جو انعام ہی کرے سا تیرے اتے تیرا میرا وعدہ ہو گیا تیری اس جماعت نو اس انعام وچ حصہ ضرور دیسا تاکہ جڑا تیری جماعت دا دشمن ہوئے سدھا تیری ذات دا دشمن بنے جڑا تیری جماعت نو پسند کرے سدھا تے محمد دی ذات نو پسند کرے اج کر کے تہاڈا آپس وچ تنیاں ہلا چھوڑیاں جماعت تے تیریاں تو ڈھکنا ہے جماعت نال جماعت سونی لگدی ہے تیری ذات نال تو تھانا ہے جماعت نال جماعت تھاندی ہے تیری ذات نال تو نہ ہوے تے جماعت نہیں جے جماعت نہ ہوے تے تو نہیں میرے پیغمبر اس واسطے ساری کائنات وچ اعلان کر دیاں گا جس بندے دے دل وچ محبت تیری جماعت دی ہوئی اس دے دل وچ محبت تیری ذات دی ہو سی جس بندے دے دل وچ تیری جماعت دے کہے ایک فرد دے حق وچ بغض ہویا میں سارا جہان تے کرکچ کر دیساں او دوست تے تے مر سکدا ہے مگر کدے محمد کریم دی ذات نال محبت نہیں پیدا ہو سکتی اتنا زور لگائے تو شکر کرو اج تو اختلاف ہی کوئی نہیں مسلمانوں سے یہ اس وقت دیا گلاں وہ پرانے پاپیاں انہاں مکے والوں تے یہودیاں تے عیسائیاں نو اللہ پاک پہ سنائندا جڑے چیہاں وٹیندے آن محمد دی جماعت نو ویکھ شکر کرو بھئی یہ بلا ساڈے وچ ایتھے کائی نہیں تو سوتیاں نہ لفائے ہاں ہوں آؤ جڑا انہوں دا اللہ پاک نے حشر کیتا ہے تے جماعت محمد تے جڑا اللہ پاک نے رنگ بدل چاڑیا ہے اللہ فرماندا ہے جو انعام بھی کرے سا میرا پیغمبر تیرا میرا شاہی وعدہ ہویا میں کدے غلط وعدے نہیں کیتے ایک نبوت نو بچا کے جتنے انعامات دے بدل گج سن تیرے اتے جو تیرے اتے 4 کڑیاں ڈٹیاں تو 2 تراؤ نہ تے سٹ چھڑے سا ضرور ہوں توجہ ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ پاک فرماندے لقد تاب اللہ علی النبی لقد مینو اپنی ذات دی قسم ہے میرے محمد رسول اللہ لام تے قد جتھے آ ونے اتھے اللہ دی ذات دی قسم بن گئی لقد تاب اللہ علی النبی اللہ سائیں فرماندے میں خدا دی قسم کھا کے آدھا پیا میرا پیغمبر مینو تیرے رب ہون دی قسم تابا میرے جتنے رحمت دے خزانے ہن جتنیاں لطافتاں جتنیاں نزاکتاں جتنیاں سراوتاں جتنیاں سروتاں جتنیاں چنگائیاں جتنیاں بھلائیاں جتنے کمالات دے میرے خزانے ہن میرے محمد رسول اللہ میں سارے دا منہ اتا تے ہاں میں سارے خزانے چاک تے تائیں محمد تے پلٹ چھوڑن تاب اللہ علی النبی تیرے اتے میں رحمت دے خزانے پلٹن جڑے ویلے اپنی رحمت دا ٹیوب ویل اتے چھوڑ کے تلو تینوں کھلاریا میرا محمد رسول اللہ اگو ڈٹھا المہاجرین والانصار تیرے نال مکے
وچوں ہجرت کر کے آون والے مہاجرین تیرے قدم وچ کھلوتے آن جویں تیرے اتے چھٹا اللہ پاک دی رحمت دا مقام اگوں مہاجرہ تے نال کایا گیا ہے والانصار تے انصاریاں دے اتے بھی نال آیا ہے جتھے جتھے تیرے اتے اپنی رحمت دے خزانے پلٹے نال تیرے ساتھیاں دے اتے بھی پلٹ دیتے اللہ تیرے کولو کئی لفظ ہو پوے کوئی بھول چک ہوئے جیڑا کم نہ کرنا ہوئے جے تو کر بوے میرا پاک پیغمبر تو تینوں پتہ ہے جو میں تینوں جھڑک کدے نہیں دیتی حالانکہ وڈے تو وڈی غلطی بھی ہو ویندی پر میں تینوں کدا ہی قرار دیا نظراں نال نہیں ویکھیا میرے پاک پیغمبر او ویلا یاد کر جدا منافقاں دا ٹولا بن کے تیری خدمت چایا ہے آتے آئین میں صدقے یا رسول اللہ تیری سونی پیشانی پہ نشہد انکا لرسول اللہ قسم چا چا کے دھیان جو اساں تینوں اللہ کا رسول منے نے آئے تو بھی اعتبار کیتی بیٹھا ہو میرا سادہ پیغمبر اندروں تے باہروں سچا تے سچا پیغمبر اے میرا درے یگانہ پیغمبر او میرے لگے ہوئے دنیا دے باغ دا پھمڑ پیغمبر میرے 14 طبقہ دا لاڈلا تے لاٹ پیغمبر محمد رسول اللہ تو آپ جو اندروں تے باہروں صاف ہوئے ہو تینوں آ کے انہاں قسمہ چاہ کے آکھیا انکا لرسول اللہ انگوٹھے بھی چم دے آئے اکھیں بھی جھکائی دے آئے متھیاں تے ہتھی رکھ دے آئے تے میں صدقے ونیا میں صدقے ونیا تو نبی پاک اندروں باہروں جو صاف تے سترا ہوں تو سمجھیا جو واقعی یہ انہیں حسن جنہیں اتو ہیں انہیں اتو حسن واللہ یشہد ان المنافقین لکاذبون مینو اللہ پاک ہون دی قسم یا کتے ہوئے شاہ جانے کوڑے نہیں پر تو اعتبار کر بیٹھو وقت انہوں نے آکھیا جناب اسا تائی حاضر تھے آئے اسا صدقے بھی ونجائے تے قربان بھی تھی آئے محمد تیری ذات تو پر اسا اس واسطے آئے آئے اس واری جدہ جہاد تے تیاری کیتی کھلے ہو اسا تے بندے مر گئے ساڈے فلانے دے گٹے دی موہ نکل گئی ہے فلانا انج ہو گیا فلانا انج ترکا پیا فلانا انج ہوا اس مجبوری دی بنا تے اساں تواڈے نال نہیں آ سکدے جل قسماں چاہ کے تینوں آکھیا نے تو ایڈا صاف تے ستھرا پیغمبر ہے جو تو آکھیا چنگا جے تساں نہیں آ سکدے تے تانوں اجازت کہ اجازت تو اجازت چ دتی میرے پاک پیغمبر اے گئے تے کچھا مریں دے گئے جو وڈا ٹنڈی وینے آئے 2-3 اوپر اودیاں چماریاں سے تے ذوقی ہو گیا ہے بھایا کون ونجے اٹھے ون کے تیر جھلے کون تلواراں جھلے توڑے بادشاہ کے جڑے رہ کے یاریاں دے پر ٹوٹے کھا لے سائیں آپ لڑ کے واپس آ وئی سن او اپنے طور تے خوشیاں دے مگدے بن کے گئے تو اجازت دتی حالانکہ تائیں اجازت کوئی نہیں دیونی میرے کولوں پہلے پوچھنا ہا کیوں جو استاد میں تیرا مرشد میں تیرا مت دیون والا میں تیرا پیر بھی میں تیرا شاگرد بھی تو میرا اے میرے پاک پیغمبر پر تو اپنی دل دی صفائی تے سادگی دی وجہ تو انہاں نو چھٹی چ دتی او مرحلے کدیندے گئے تے بغلاں بجیندے گئے آہا ڈاڈا ٹیٹو لائی وینے آئے تے سانو اجازت ہی خوشی ہو کے چ دتی اللہ پاک فرما دے اے ایڈی وڈی غلطی آئی جو ہوے تو میرا
نبی نبی او ہوندا جڑا اپنے مالک کولوں پوچھ کے تے اگا تاں اطلاع دیندا ہے تو میرے کولوں پوچھیا بھی کوئی نہیں تے بغیر پوچھے دی اجازت چ دتی آئی ہائی تے وڈی غلطی مگر او میرے پاک پیغمبر افلا انکا لما اذنت لهم اللہ اے بعد وچ پوچھیا جو کیوں اجازت دتی ہے تے معافی دا اعلان پہلے کر چھوڑیا اللہ پاک میں کوئی قرآن نہیں کریندا تیرے کولوں اے تیرے اوتے خاص میرا انعام ہے جے کوئی غلطی تھی ونی اے میرے پاک پیغمبر تیرے کولوں پوچھدا تا میں ہاں مگر ڈر کے دے کے تیرے کولوں کدے نہیں پوچھیا قرار نال کدے نہیں پوچھیا ناراضگی نال نہیں پوچھیا کیوں جی میں نہیں تینوں جھڑکا دیواں تے تو کدے ونجے یاری تے تیری ہوئی میرے نال بدی چھٹی دا مالک تے میں ہویاں تاج نبوت دا رکھن والا تے تیرے سر تے میں ہویاں جی میں بھی تینوں جھروٹھن لگ ونجا تے تیرے دل دی ٹیک بھج وئی سی تے تو کہندے نال ون کے تعلق لائے او سارے گھاٹے برداشت ہو سکدے مگر تیرے نال قرآن میں اللہ پاک نہیں کریندا پر میرے پیغمبر جڑی جماعت تو تیار کیتی میں تیرے نال وعدہ پہ کرنا جی تیرے کو کوئی غلطی تھی ونی تینوں میں معافی دا اعلان پہلے کر دیندا ہونا جی انہاں کولوں بھی وڈی غلطی نہیں غلطا اور بھی ہو گیا مینوں اپنے تقدس دی قسم ہے یا جی تینوں جھڑکا کدے نہیں دتیاں تیرے جماعتیاں نو بھی جھڑکا میں کدے نہیں دیونی نہ آکھے تاں نہیں ہو پیا نعرے واسطے میں تقریر نہیں اٹھا کروں اللہ کرے تمہیں مسئلہ سمجھ آئے تمہیں اگے ہی آخیا بھائی وہ کدن والے مولوی ہور ہوں میں جتنے بیٹھا نشانہ لائی مینو ونجن دیو نعرے روکٹ نہ بناؤ جلے فارغ ہو سامنے کٹھے اٹھی کے حال حال کٹھی چکتے آئے ایک بار جہاں صدر ساریاں لا لے کھا کھلو میں آپ پہلو کنا کے موڈے چ ہاتھ چ رکھنا حال حال بمب دے وَلَقَدْ وَفَا أَنْكُمْ عَفَا اللَّهُ عَنْهُمْ اے میرے پیغمبر اپنی طرفوں ہی اپنے صحابیاں نو آکھ چا میری طرفوں ہی اعلان کر دے اپنی جماعت والیاں نو چاہے اصحاب ہونی چاہے آل ہونی چاہے ازواج ہونی اپنے جماعتیاں نو میں اللہ دی طرف ہی سنیا دے جا اپنی طرف ہی انہاں نو آکھ چھوڑ او میرے جماعتیوں اللہ پاک قسم چا کے دے والا قد والا جی میرے محمد کو کوئی غلطی تھی ونجے جی میں پوچھن تو پہلے معافی دا اعلان کر دینا انہیں اپنے جماعتیاں نو آکھ چھوڑ میرے پیغمبر او ایماندارو تواڈے کولوں بھی غلطی ضرور ہونی کیوں جو جندے کولوں غلطی نہیں ہوندی او تے بندے دا پتر بھی نہیں ہوندا جڑا غلطی تو پا کے او بندے دے پتر ہون کولوں پا کے جندے کولوں غلطی ہو سکدی ہے او انسان ہوندا ہے دو چیزاں انسان دا زیور تے گہنا بنایا ہے اللہ پاک ایک کوئی بندہ غم تو خالی نہیں ہوندا تے دوسرا کوئی بندہ غلطی کولوں خالی نہیں ہوندا جیڑا میاں جینوں غم کوئی نہیں او وی بندے دا پتر کوئی نہیں تے جیندے کولوں غلطی نہیں ہو سکدی او وی انسان دا بچہ کوئی نہیں جیڑا انسان دا پھل ہے او دے کولوں غلطی ضرور ہوندی ہے بھاویں کیڑی دے سر جتنی تے بھاویں ہمالیہ پہاڑ جتنی تے جڑا انسان دا بچہ ہے او دے کولوں اس نو غم بھی ضرور لگدا ہے دنی دنیا کسے بے غم نہ باشد اگر باشد بنی آدم نہ باشد اس دنیا دے اندر بے غم کوئی نہیں تے جے کوئی ہے بھی صحیح تو یقین کرے بندے دا پتر کوئی نہیں اللہ دے پاک پیغمبر فرماندے او میرے ساتھیو اللہ پاک تہاڈی طرف سپیشل سنیہا دے کے بھیجیا ہے اپنے ساتھیاں نو اپنی جماعت نو
پاک چھوڑ۔ اے میرے منن والے ہو، جے تواڈے کولوں کو غلطیاں ہو پئیاں، ایک غلطی نہیں، دو نہیں، تائے نہیں، 18 غلطیاں پہ غلطیاں نہیں، غلطاں ہو ونجن، وڈا وڈا کوئی باخر گناہ بھی ہو ونجے، پر تواڈے دلاں دیاں صفائیاں میرے محمد دیاں کمائیاں دیاں برکتاں اتنیاں کہ غلطیاں تا تساں پیچھے کرے سو، پر میں تواڈے نامہ اعمال دیاں لسٹاں دے اندر معافی نامہ تواڈے جمن تو ہی پہلے لکھ چھوڑ۔ کئی سمجھ آ گئی کوئی نہیں؟ اے جو تیری کمائی ہے میرا محمد پاک، جتنی کمائی تو کیتی ہے، تیری کمائی نو رنگ بھرن واسطے، برکت نال لگن واسطے میرا وعدہ ہو گیا، جیڑا انعام بھی تیرے اتے کرے ساں اس انعام وچوں حصہ تیری جماعت نو بھی ضرور دیندا ویسا۔ اے میرے پاک پیغمبر لا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون وجہا ما علیک من حسابهم من شیء وما من حسابک علیہم من شیء فتطردهم فتکون من الظالمین۔ اے میرے پاک پیغمبر، جے کوئی تیرے کولوں انہاں جماعتیاں وچوں، آل وچوں، اصحاب وچوں، ازواج وچوں جے کوئی تیری طرف متوجہ ہوئے تو جتنے بھی روجھ کھلوتا ہوئے میرا پاک پیغمبر، جتنا مصروف ہوئے میری عبادت دے کم میں چے، اپنی اطاعت تے تلاوت تے ریاضت تے شجاعت دے کم میں چے، نبوت تے ولایت تے امانت تے ہدایت تے قناعت تے کفالت تے شجاعت تے ثروت وچ، فتوت تے حجمت تے معدلت تے مفکرت وچ، جڑے کم دے اندر بھی تو مصروف کھلوتا ہوئے میرے پیغمبر، تے تیرے جماعت والے چوں کوئی آونی، کوئی بھاویں دنا پنا رجیا پجیا چھن پچھلنا، تے بھاویں کوئی گلو ننگا پیرو ننگا سرو ننگا، بھاویں کوئی گوڑا پیاندا ہوئے، بھاویں بلال جیا کالا پیاندا ہوئے، بھاویں کوئی فصیح پیاندا ہوئے، تے بھاویں کوئی نابینا پیاندا ہوئے، عبداللہ ابن ام مکتوم جیا، اے میرے پاک پیغمبر جیڑا بھی مصروف کھلوتا ہوئے، جتنا روجج کھلوتا ہوئے میرے پاک پیغمبر، تے بھاویں تو جتنا بھی دل دے اندر تقدس بنائی کھلوتا ہوئے، تو جے کر تیرے کولو کوئی اتنا ہی چوہا بنے، میں تینوں قسم دے کے پیادا میرا پاک پیغمبر اپنا روجہ تا چھوڑ دیویں، پر آندے ہویاں نو جھنک نہ پیا دیویں، انہاں دا دل جے ٹوٹ گئی فتکون من الظالمین۔ مینوں اللہ پاک انہاں دی قسم یا جے کر انہاں دا دل توڑ دتو ہی تا میرا تے تیرا بھی تعلق بالکل ٹوٹ ونجنا ہی۔ لا تطرد، او پیچھے صوفی سمجھا پیا ہی نے ایک چھوٹی داڑھی والا، او دو ہاتھ کھاڈی تے تلے رکھے بیٹھا ہی نے پگڑی چٹی والا، انہاں صوفیاں نو اکا نہ سوار دے دیا۔ اے اللہ دے بندے ہر جا تے تھکائی ہوئے دن، خدا انہوں ہدایت دے۔ چھوٹے جڑے ہوندے نا چھلے مچھے جائے تے نوجوان جائے تے بالکل بلنٹرو کس وجہ یہ سو اکھی تاری بیٹھے لگی اورے کئی رحمت دی کڑی آندی تے بخشینے، صوفی بیٹھے میں نے گھوٹ ماٹا کاٹ کے معلوم ہوتا منکر نکیر پینج پینج کے ہو چھوڑے آئے انہوں کو توجہ کر ماؤ، اللہ کرے سارے دل چ محبت پیدا ہوئے محمد الرسول اللہ دی صلی اللہ علیہ وسلم، محمد دی کمائی دے اتے راضی ہون نال تا محبت پیدا ہو رہی ہے محمد پاک دی، توجہ ہے، خیال کرو۔ لا تطرد الذین یدعون ربهم بالغداة
والعشي يريدون وجهه ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء فتطردهم فتكون من الظالمين. اے میرے پاک پیغمبر، تسا جتنا بھی مشغول ہو، جتنا بھی مصروف ہو، جیو جائے کاروبار چ ردا بیٹھا ہوئے میرا پاک پیغمبر، جے تیری نہ جماعتیاں وچوں کوئی ہکا دکا آندا پیا ہوئے تے تو اے نہ سمجھے جو میرے کام کھلاون واسطے آندا پیا ہے، اور آندے نو متا متھے تے وٹ پیا پائے، یا آندے ہوئے نو ہاتھ نال پیا آکھیں جو ہن ہٹ ون، یا زبان نال پیا آکھیں. اے میرا پاک پیغمبر، جویں تے آندے ہوئے نو میرے دربار تے امنا ہے، جویں میں کدی خالی روا کے نہیں ہٹایا، انہیں میں نہیں ساندا کہ تیرے کول آندے ہوئے نو تو پیچھا ہٹا کے انہاں دا دل چتروڑے. اے میرا پاک پیغمبر، جے آندے نو تو پیچھا ہٹا دیتا فتکون من الظالمین، وقت میں تیرا نام پیغمبراں دے دفتر چوں کٹ کے تے ظالماں دی لسٹ تے لکھ دیتا ہوں. اللہ کو بڑا اونچا تعلق ہے بھائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جماعت نال. اے میرا پاک پیغمبر، ہر حالت دے اندر اپنی جان تے دکھ تے تکلیف برداشت کر لوے تے جنہ لوگاں تیرے پیچھے دکھ برداشت کیتے انہاں دا دل نہ پیا توڑے. ہو میرا محمد پاک ایو جائے نہیں جڑا تیرا دکھ برداشت نہیں کر سکدے، جدا اے جماعت تیری تیرا دکھ برداشت نہیں کریں دے تو میں خدا انہاں دے دل دا دکھنا برداشت ویکھ لائے. اوہ دیاڑا ویکھ جڑے دیاڑے تانوں پیاس لگی ہوئی آئی میرے پاک پیغمبر، پیاس دی وجہ تو گل کرنی مشکل ہو گئی آئی تیرے کولوں، کائے باری گل کرن لگو تے وقت گل کرنا متھم پائے گیا، تواڈے ہوٹھاں تے پیاس دی خشکی چڑھی ہوئی آئی. او اٹھیا صحابی تیرا، جماعتی تیرا، شاگرد تیرا عثمان، اس جڑے ویلے ڈٹھا جو محمد کریم دے ہوٹھاں تے پیاس دی خشکی آئی، چپ کر کے پھنا لگا گیا مدینے والے اس یہودی دے جیندے قبضے دے اندر وہ پورا کھوہا. اس نو آکھن لگا ہے میرا دنیا دا محبوب محمد رسول اللہ اج پیاس لگی کھلی اس پانی ہور کوئی نہیں ملیا. او یہودیا ساڈے وارے دے اوتے جڑا پانی دیندا ہوندا ہے جلدی کر تے پانی دے، میں سارا جگ قربان چکرا محمد دے ہوٹھاں دی سرخی تو. او میاں جڑا کچھ منگنا ہی منگ پھر پر محمد دی پیاس میں عثمان تو برداشت کوئی نہیں ہو سکتی. او یہودی آکھن لگا تہاڈا وارا جے تھوڑی نہیں لگا. او کہنے لگے وارے دے بچڑیا تینوں وارے بندی دی لگی کھلی تے مینوں محمد کریم دے ہوٹھاں دی ترس لگی کھلی. اس جڑے لے دیکھیا جو وڈا مجبور ہے اس بنا تے اس آکھیا پویوں ملو لینا تے لائے لائے وارا گندی حالی توڑی کوئی نہیں ہو. اس ویلے حضرت عثمان آکھن لگا سارا کچھ میاں جتنی قیمت منگنی منگ گل، او سارا کچھ تا تھن میں لٹا دے سا پر محمد دی پیاس میرے کولوں برداشت نہیں ہو سکتی. او سوچنے لگا جو دیا کوئی پھڑو مارا جے اتے دے پاس طاقت بھی کائی نہ ہوئے، پانی بھی نہ لائے ونجے شالا انجے تسے مر ونجن.
اس واسطے آخر لگا مل بھرے سے عثمان آ میں جتنا مگساں حضرت عثمان سینے تے ہاتھ رکھ کے آخیا او کملیا تیرا مال در خیال ہے میرا محمد دے جمال در خیال ہے تیرا اٹھاں در خیال ہے مینوں محمد دے ہوٹھاں در خیال ہے او تینوں ساری کائنات دے تھن در خیال ہے مینوں محمد رسول اللہ دی پیاس دے ہوٹھاں دی خشکی در خیال ہے منگ جڑا کچھ نہیں منگ سکدا منگ لے میں سارا کچھ تے دیون کیتے تیار ہاں پر محمد دی بے چینی کرن واسطے تیار کوئی نہیں او آدمیاں تینوں 300 اٹھ تیرے کولو لئی ساں تا سالم کھو دے ساں انہوں پتا کہ نہ 300 اٹھ ملنا ہے نہ کھو میرے کولو لے سکنا ہے حضرت عثمان اٹھے کیا تھا او کملیا تو 300 خالی اٹھ منگیا ہے مینوں اللہ دی قسم ہے جے محمد دے سر دے اوتے تاج نبوت دا پوایا ہے تو خالی 300 اٹھ منگیا ہے میں 300 اٹھ غلے دا لڈے ہویا دے سکنا او تے ادھر ہو گیا پر کھو دے چا تھوڑے محمد دی پیاس تا بجھو تا پتہ لگ گئے اللہ دے پاک پیغمبر گل کرن دی تیاری کریں دے گل نال کر سکدے پیاس دی وجہ کولو تا پتہ لگ گئے جو پیالہ بھر کے کنواں سالم خرید کر کے پیالہ بھر کے حضرت عثمان نے سامنے کیتا ہے نبی پاک مسکراویں لگے تا بھی اچھی طرح مسکراہٹ نہیں نکل سکی پج مردہ کلی طرح مرجھا تے پیاس دی وجہ کولو نبی پاک اپنے ہتھاں دے اندر لائے کے پانی دا پیالہ پیویں لگے عثمان دل ڈٹھا لیتا رو رو کے داڑھی پسائی کھلوتا ہے نبی پاک فرمانے تو تا خوشی ہویا آج مایوب کی کشالا کدے نہ روے ہو میرا خیر خواہ عثمان کیوں پیا رونا ہے حضرت عثمان آدھا میں اللہ دی قسم ہے میں رون تائی آ گیا ہے بھی تسا اپنے ہتھاں نال پتہ دیندے ہو اللہ پاک دی کچاری دے وچ توڑے سالم حصہ تا مینوں لاؤن دے محمد رسول اللہ میرا دل لاتا ہے ہوٹھ تیرے ہوویں پیالہ میرا ہووے ہاتھ میرے ہوویں پیواون والا میں ہوں توڑے دل قیامت دے اللہ دے دربار تئی مکان ہو پوے اللہ دے پاک پیغمبر پین دل ابو حضرت آدھا عثمان پی یا رسول اللہ پیو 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 آپ آدھا ہے اتنا پیتا محمد پاک نے کہ میں رج گیا پیتا کہ محمد پاک نے تے رج کون گیا عثمان آتا ہے اتنا پیتا محمد پاک نے جو میں عثمان رج گیا محمد رسول اللہ فرمان دل اے تل کا بے تل کا ہو ویسی آؤ عثمان یاد رکھے اس گلوت ضد نہ پیا کریں کیا مطلب او دل قیامت دے حوض کوثر دے اتے مال کا نہ حقوق محمد رسول اللہ نو ملنے محمد پاک جڑے ویلے اپنے حوض کوثر دے جویں کوئی اپنی رات نو جویں اپنے کوئی کھیت نو آ کے فوالی مریندا ہے جلے چفے نو آ کے پھر سے محمد پاک دے دربار محلہ دے اندر جڑے ویلے او لوگ آسن جڑے پانی پیون والے ہو سن پیالہ پھر پھر کے محمد رسول اللہ دیونا ہے مگر عثمان دیواری آسی محمد پاک فرماسی تل کا بے تل کا وہ دیہارا یاد کر لائے اٹھے میں تینوں راضی کیتا اج تو مینوں راضی چکر اج ہوٹھ تیرے ہوویں حوض کوثر میرا ہووے ہاتھ میرے ہوویں پیالہ میرا ہووے پیندا تو سونا لگنا ہے عثمان تاکہ پتہ لگ ونجے کہ محمد کریم نال جڑا محبت کریندا ہے محمد بھی اودے نال محبت کرے او دل یاد کر میرا پاک پیغمبر تیرا دکھ جویں او برداشت نہیں کر سکدے ان طرح میں خدا انہاں دا دکھ بھی برداشت جیڑا انعام میں تیرے اتے کرنا ہے میرا پیغمبر وہ انعام تیری جماعت تے کرنا ہے یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما او ایمان والو میں آپ تے میرے فرشتے درود بھیجنے آئے محمد رسول اللہ تے یا ایھا الذین آمنوا
آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. میں آپ بھی درود جدا پڑھنا محمد کریم دی ذات تے. او ایمان والےو تواڈے اوتے بھی فرض کر دتا کہ تساں بھی درود پڑھو میرے محمد رسول اللہ دی ذات تے. او میرا پاک پیغمبر تیرے اوتے انعام کیتا کہ خاص طور تے اپنے درود و سلام تیرے اوتے بھیجنا. جدا تیری جماعت دی کھیپ تیار ہوئی دتی تیرے نال جڑے محبت زیادہ لائی تیرے اوتے رحمت دے دریا دے اندیل دتن سارے دے ساریاں بہاراں ہن تیرے نال وعدہ پیا کرنا جی تیرے اوتے درود بھیجنا مینوں اپنی ذات دی قسم ہے جڑے تیرے اوتے بھیجن لگساں تیرے صحابیاں تے تیری جماعت تے بھی درود نال بھیجساں. او والذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور. اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون. اے میرے پاک پیغمبر ان نہ پیا سمجھے جو میرے اتنے آندے پہن تے میری جماعت دا خیال ہے. اولئک تینوں کلار کلار کے آدھا پیا میرا پیغمبر مینوں اپنے تقدس جلال تے جبروت دی قسم ہے جی تیرے اتنے درود بھیجے نہ انہی طرح تیری جماعت تے بھی درود بھیجے. جو انعام تیرے اتنے کرے سا وہ انعام تیرے ساتھیاں تے کیتا کہیں دا پجالا پوے سودا رچائے جو کہے دے پجالے چ نہ آئے تو ون کے اپنی زندگی دا خاتمہ کرائے. اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ اللہ پاک فرماندے وصبر فإنک بأعیننا. اے میرا پاک پیغمبر جلیل کے رہے اپنے آپ جھل کے رکھ. حسڑ کیوں گیا ہے لوگ مخالفت کریں دن تے حسڑیندہ پہ آئے میرا جوانا. اے میرا پاک پیغمبر وصبر خاندان چھوڑ ونی کنبا چھوڑ ونی چچ کی پیڑی چھوڑ ونی نان کے داد کے چھوڑ ونی قریشیاں دے ٹبر چھوڑ ونی ہر کوئی چھوڑ ونجے ہر ستا سوڑا تینوں چھوڑ ونجے پر میں تینوں نہیں چھڑیندا. وصبر چھیڑو سٹ گتے دل پر سایاں کدائیں سوٹیاں. اسا تیرے سر تے نبوت دا پھار آپ رکھیا ہے سائیں میں تیرا گھبراندا کیوں ہے نہ مینوں اگھلاندا نہ نیند راندی نہ مینوں کدائیں پیڑ اٹھیندی ہے میں اپنی مرض وچ رج ونجاں میں تا تیرے خیال وچ رہ وینا میرا پاک پیغمبر وصبر جلیل کرا فإنک بأعیننا. میں اپنی مہر دی اکھی دے وچ تینوں وسائی رکھنا میرا محمد. اونے تے جھوک وسدی رہی میرا پاک پیغمبر میری اکھی رحمت دیاں دے وچ تو رہ وینا ہے جویں سجن سجن نو آدن ساڈیاں اکھی چ وسدا ہے پیا تو. اللہ فرماندا میری اکھی دے وچ وسنا ہے میرا پیغمبر. گھبرا نہ گیا کر وصبر جڑے لے دکھ آوی تکلیف آوی ایو خیال چا کیتا کر سارے جہان چ تا نکل ویسا پر اللہ دی رحمت دی جھولی چ تا میں محمد نہیں نکلدا. اے میرے پاک پیغمبر فإنک بأعیننا. اے خاص انعام میں تیرے اوتے کیتا ہے پر جدا تیری جماعت تیار ہو گئی ہے اصحاب دی ازواج دی آل دی ہن ایو انعام انہاں دے اوتے وی نال کریندا پیا تاکہ تیری سٹیج تے تیری سیج تے تیرے پیٹ دا معاملہ برابر ہو ونجے تاکہ جڑا تیرے اوتے حملہ کرے سیدھا انہاں تے ونجے جڑا انہاں تے کرے سیدھا تیرے اوتے آوے جڑا ایک پاسوں دشمنی لائے کے آوے اللہ دی لعنت لائے کے ونجے جڑا ایک پاسے محبت دا دامن بچا کے آوے اللہ دی رحمت دیاں گٹھڑیاں بن کے لائے ونجے. اے میرے پاک پیغمبر جویں تیرے اوتے انعام چکیتا ہے کیڑا او کیڑا انعام کیتا. اے میرے پیغمبر فإنک بأعیننا. تو میری اکھی چ وسدا رہو وسدا رہے او تتی واہ نہ لگی او میرا جند جی محمد رسول اللہ جویں میں تینوں اپنی رحمت دا مقام دیتا ہے ایویں تیرے ذمہ پہ لینا. لا
تعدویناک عنہم ترید زینت الحیات الدنیا. اے میرے پاک پیغمبر جی میں اپنی رحمت دی اکھی چ تینوں نت لئی وتنا انہیں تو اپنی مہر دی اکھی دے وچ اپنی جماعت نو لئی وت. اپنی اے تیری رحمت تے مہر نبوت دی اکھی دے سائے تلے اے جماعت وسدی رہے. تو میری رحمت دی اکھی دے سائے تلے وسدا رہے. جی ادو ٹنی توڑ دیتی ہوئی تا ادو میں توڑ دے سا. جی ادو کوئی دھاری ڈھلی ہو گئی تا ادو میں ڈھلی کر دے سا. میں ادو پکی رکھنا اپنی مہر دی نظر دے تھلے تینوں ادو تو اپنے ساتھیوں رکھ. اللہ سائیاں کئی حد بننا تا دسے ہاں کتنا چر تے کیو جئی مقدار چنانوں مہر دیا نظر چ میں رکھا. اللہ پاک فرمادا لا تعدویناک عنہم ترید زینت الحیات الدنیا. اے جیلے تیری مجلس وچ بیٹھے ہوے کتھائے ابو بکر ہوے عمر فاروق ہوے عثمان غنی ہوے علی حیدر کرار ہوے کوئی روم دا کوئی شام دا کوئی عجم دا کوئی عرب دا کوئی حجاز دا کوئی مقام دا کوئی تیز دا کوئی روم دا کوئی کسے مقام تے کوئی خبیب کوئی خباب صہیب بلال ابو ہریرہ تنائے سعد ابن وقاص عبد الرحمن طلحہ فلاں فلاں جڑے لینا دی مجلس تو بیٹھا ہوئے ابو لگ پوے. ایو جیا بندہ جدی ایک تلی تے سورج ہوئے دوئی تلی تے چند ہوئے سونا تے چاندی تے روپا تے سکہ تے تھپا تے ساری کائنات دا ڈالر او دے اگوں پیچھے ٹردا ویندا ہوئے ایڈا فلک بوس او دے نارے تے تارے لگے ہوئے ہون تے ترے دی تھاک ہوئے. جلے تو اپنی مسکینت بیٹھا ہوئے میرا پیغمبر تینوں مت پیا دینا اپنی نظراں اٹھا کے اڈے نہ پیا ویکھی. نظراں اٹھا کے بولو اڈے نہ پیا ویکھے. جے تیریاں نظراں میرے سامنے بھاویں کوئی دنیا تو سونا بھی لگاوے تیرے نال دا سونا میں بنایا کوئی نہیں. میں تیرے نال دا لال بنایا کوئی نہیں. تیرے نال دا موتی بنایا کوئی نہیں. اپنی دکان قدرت دے اندر نمونے جوگا تے سیمپل جوگا بھی تیرے نال دا موتی کوئی نہیں بنایا. اس واسطے اپنی مہر دیاں نظراں تیتھوں میں کدی نہیں چکائیاں تو بھی نہ چکائے پیا. جے کر تو چکا دتیاں تے میں چکا دیساں. او میرا پاک پیغمبر بولے ساری کائنات دے لات گزر پویں میں تینوں مت پیا دینا لا تعدویناک عنہم اپنی مہر دیاں نظراں انہاں تو اگاں نہ پیا ٹپائے. جے کر تیریاں نظراں اٹھی گئیاں تو میں تیرے نام اعمال تے لکھاں ترید زینت الحیات الدنیا. میرا محمد دنیا داراں دا دل ہے دین داراں دا کچھ نہیں لگدا. اے میرے پاک پیغمبر کیونکہ مسکین تائیں غریب تائیں متوسط تائیں تے درجے تائیں رفعت تائیں تے مرتبے چل بلندی چن مقامت چل قامت وچن نظامت وچن ولایت وچن تیری نبوت دی تمادت وچن تیرے جمال دے تمبو تلے تیری نبوت دے سائے تلے سارا کچھ موجود ہے مگر دو کچھ بھی ہوے پیا جویں تو میری نظراں رحم تو حالات دیکھو نا. شاباش ٹھیک ہے ماشاء اللہ. ہیٹا جو نہ مار بھائی ایتھے ویکھ اکھ چ اکھ لگے نا کاف ختم کر. اللہ پاک تانوں سانوں سارے نو محبت محمد الرسول اللہ عطا کرے. اے میرے پاک پیغمبر ہاں میں تینوں دساں تیری جماعت نال میں اللہ نو محبت کیوں لگی کیڑی وجہ ہے. اللہ سائیں فرماندا ہے دو وجہ تو مینوں محبت ہوئی. انہاں گوریاں نال کالیاں نال غریباں نال امیراں نال مسافراں نال مقامیاں نال چچریاں نال فسیاں نال نابینیاں نال سجاکھیاں نال پیروں راہنیاں نال سروں ننگیاں نال گلوں ننگیاں نال
گھروں چتیاں نال غریب الوطنا نال مسافراں نال پٹھیروں تے دور دیاں مسافراں نال مینوں کیوں لگی ہے محبت اللہ جڑے اللہ پاک دسیا محمد رسول اللہ نو جو انہاں دا بڑا اونچا مقام ہے جگہ آئے اس بابے بڈھڑے نو بہت بڑا اونچا مقام ہے بہت بڑا اونچا مقام ہے بہت بڑا اونچا مقام ہے انہاں دا اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو جڑے ویلے پتہ لگا ہے کہ بڑا اونچا مقام ہے میری جماعت دا اللہ دا پیغمبر اس ویلے جڑے کرائی دل تنگ ہو پویا جڑے ویلے دل دے اندر دکھ آیا مصیبت آ ونیا گھروں نکل گیا تے فرماندے آن کٹھے ہو ونجو درویشو کٹھے ہو ونجو میرے جماعتیو کٹھے ہو ونجو مقامیو مسافرو جڑے ویلے کٹھی ٹھگڑی بچ کے باندھی آئی محمد رسول اللہ ہاتھ چا کے باہر آندے آن او صحابہ کرام پوچھے نا اگے کئی لائے کریں دے یا رسول اللہ ہن کیوں ڈاڈیاں دل لگیاں تے آ گئے ہو ہن تا کدے کدے آپے گھروں تشریف گھلنا دے تے ساکو بٹھا کے بلا کے تے وچ ہاتھ وچ آ کے باہر آندے اللہ دے پاک پیغمبر فرماندے ہن ہا قضا او میرے تو مینوں اللہ دی قسم ہے تانوں کیا پتہ جے تہاڈا کیڑا اونچا شان ہے میرے جماعت والےو اللہ پاک نے مینوں حکم ہی دتا ہے جڑے تازہ حکم مل پاک پیغمبر اللہ پاک نے تینوں کیوں حکم دیتا ہے کہ وجہ ہے اللہ پاک دے پیغمبر فرمانے اللہ پاک آدھا جداں اگے تیرے دل وچ کدائی دکھ آوے آ مصیبت آوے نا اسا تیری آب و ہوا تبدیل کریں دے آسے اس دنیا تو لائے کے وانی کے اگاں بہشت برہیم دیاں زیارتاں کریں دے آسے معراج دے ذریعے ہوندا نا دل بیمار ہو نیا اللہ دے پاک پیغمبر دا دشمنا دیا انہاں دھوکھیاں دی وجہ کولوں اللہ پاک فرماندا ہے اگے تک کدے جسمانی معراج چ کریں دیا سے کدے روحانی معراج چ کریں دیا سے کدے کچھ کریں دیا سے مگر ہن تیرے واسطے علاج تھائی زمین تے تیار کیتا سے میرا محمد رسول اللہ جے کر مخالفہ دیا گلاں تو دل وچ تنگی آ ونی دل وچ گھٹن پیدا تھی ونی دل وچ تکلیف آ ونی دل دے اندر درد پیدا ہو ونی تے تینوں نت نت بے تکلیف سے دے دے میرا پیغمبر اتھائی جڑے تیری جماعت تیار ہوئی ہے انہاں دی ہاتھ وچ باہر آنا تیرا کام ہے تے دل دیاں مرضاں تے دکھ دور کر دے میرا کام ہے اور اللہ دا پاک پیغمبر آدا ہے او میری جماعت والے ہو اور تسا میرے صحابی بھی نے میری جماعت بھی نے بلکہ میرے واسطے شفا دی پوری بھی اللہ پاک نے تانوں بنا چھوڑے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ بیٹھے ہوندے آن جلے حکم دے ویلا جو ونجو درویشاں میرے نو سڈ لے آؤ میرے جماعتیاں تے میرے صحابیاں نو سڈ لے آؤ کوئی غریب صحابی ہوے آ جویں صہیب روم دے علاقے دا جلے اللہ دے پیغمبر سڈیا ہے اس بیچارے دی ہکا چلی آئی گل چولا کوئی نہیں سر تے پگڑی کوئی نہیں پیر تے جُتی کوئی نہیں ایک بوتلی پھٹے پرانے چیچڑیاں دی بنی ہوئی وہ بھی پھٹی ہوئی ہن بیٹھا سوچیندا جو ٹرا تا اڈو نگیج نہ کھل ونی شرم نہ کھل جاوے تو میرا کپڑا بھی پھٹے ہوا ہے نال نال سوئی دھاگا لائے کے انہوں طرح ٹوپے ہی ودا پھریندا ہے ولیٹی بھی ودا تے اوکڑو ہو کے ٹردا بھی آندا ہے اللہ دے پاک پیغمبر جڑے ویلے منبر تے بیٹھے ویکھیا نے تے نہیں برداشت کر سکے بھج کے تلے لتھن تے آدل تو اتھائی کھلو رہا سوئی دھاگا مینوں دے میں تیری جھلی نو ٹوپے بھرینا ابو صہیب رومی آدا قربان ونجا محمد پاک میرے ماں باپ تے خاندان قربان ونجے تیری ذات تو بلا تو الٹا ساڈی جھلیاں نو ٹوپے بھرنا ہے الٹا پیوند لینا ہے اساں خدمت کریے کہ تو کرے اللہ دا پیغمبر آدا ہے کملیا تینوں کیڑا پتہ جو تو کیڑی چیز ہے تانوں تا کوئی پتہ نہیں جڑے حکم مینوں اللہ پاک دل مل دے کھلوتے مینوں پتہ ہے مینوں فخر آندا ہے اج ترائے ترائے پیوند یا ٹاکیاں یا ٹوکے میں تیری جھلی نو چلائی میں خوش ہونا جو دل قیامت دے نامہ اعمال لکھیا ونجے تے میں محمد دا نام وچ نکلے جو درویشاں دی خدمت کرن والا میرا محمد پاک کیا پتا تانوں میرے جماعت والے ہو او میرے صحابی ہو او میرے ساتھی ہو او میری یار او میری اتوار اللہ پاک نے تواڈے بارے دے اندر جڑا کچھ مینوں عطا کیتا ہے ہاں ہاں اللہ پاک نو فرماندے عرض کریں دے اللہ سائیاں کیڑی وجہ تو تینوں محبت لگی ہے میرے ساتھیاں دے نال میری جماعت نال اللہ پاک فرماندے دو وجہ تو الذین یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجہا کتنی وجہ دو وجہ
علم جڑی پاروں مینوں انہاں دے نال ٹھرک لگ گیا ہے، محبت لگ گئی ہے، لگاؤ لگ گیا ہے، پیدا ہو گیا ہے، مستی آ گئی ہے میری رحمت نو، گٹ گٹ تے بھج بھج کے جفیاں پہندی ہے میری رحمت تیرے ساتھیاں نو۔ اے میرے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم، پہلا مقام تے ہے یدعون ربہم، پہلی وجہ تو یہ ہے جو جتنے خوشی دے اندر کھلوتے ہوئے تیری جماعت، جتنے دکھ کھلوتی ہوئے، پتر مردے پے ہونے، دھیاں کسدیاں پہ ہونے، وطنوں بے وطن پتھیندے ہوئے، جاگیراں خسدیاں پہ ہونے، اپنے بندے پہ مردے ہونے، اپنے آپ بخار تے مصیبت دیا پھگڑیاں دے اندر پیندے پے ہوئے، ہتھاں پیراں چ میخاں پیاں ٹھکیندیاں ہوئے، تپدے پتھر انہاں دے سینے تے پکٹیندے ہوئے، تپدی ریت دے اوتے سڑدے پے ہوئے، وطنوں بے وطن پے ہوندے ہوئے، جاگیراں تے جائیداداں چھوڑی جاندے ہوئے۔ اے میرا پاک پیغمبر مینوں تائی محبت ہے، مینوں اللہ پاک ہون دی قسم ہے، اے مرد مر ونجن، اے جگہ بھی سڈن دل، مینوں سڈ مرے دل کہیں ہور نو کدائی نہیں سڈن دل۔ سبحان اللہ۔ الذین یدعون ربہم، آکھو یدعون ربہم، یدعون ربہم، یدعون ربہم، یدعون ربہم، یدعون ربہم، یدعون ربہم، یدعون ربہم۔ ایک سڈ مرے دل تا کئیوں مرے دل، اللہ پاک نو چہرے لے سڈ مرے دل بالغداۃ والنشی، صبح ویلے ویکھو تا اللہ نو کھلے سدے دل، شام ویلے ویکھو تا اللہ نو کھلے سدے دل، دوپہرے ویکھو تا اللہ نو سدے دل، ادھی راتی ویکھو تا اللہ نو سدے دل۔ انہاں دے معصوم بچیاں دے اوتے انہاں دے پیٹاں دے وچ نیزے مار کے اگلے ٹنگ لیندے تے آدن ہن دسو محمد دا مذہب سچا ہے کہ ساڈا سچا ہے؟ واقعی تے کھلیا تے الحمدللہ، اللہ پاک دی قضا دے اوتے اساں راضی ہیں۔ اے میرا پاک پیغمبر، بھاویں تیرے ساتھی ہوئن، بھاویں تیری ازواج ہوئن تے بھاویں تیری آل ہوئن، او بھی آخر کہیں بجایا جڑا 55 سال دی عمر نو پہنچ گیا ہے، کربلا دے لکو لک میدان دے اندر کھلوتا ہے، پونے 3 سال پلدا رہیا ہے سینے محمد رسول اللہ دے اوتے، اللہ دا پاک پیغمبر دنیا تو ٹل گیا ہے۔ پھر چلدیاں چلدیاں او مقام آ گیا ہے کہ حسین دا مقام اٹھے ون کے لکو دک میدان وچ کھلوتا ہے، مگر محمد دے سینے تو تعلیم ملی ہوئی ہے، چھریاں نال تے برچیاں نال، تیراں نال تے چھٹ چھٹی کھلوتی ہے، سارا کچھ پیوندا مگر یدعون ربہم، یدعون ربہم، یدعون ربہم، یدعون ربہم، یدعون ربہم۔ ایک تیر آندا ہے اپنے حلقے چ لگ گئے، چلو بھر کے اپنے خون دا اپنی تلی تے نہیں کھلوتا ہے، اٹا کر کے سٹیندا پیا ہے اللہم اشہد، اللہ ویکھ لائے اسے دے حلقے چ خون پہ آندا ہے، جے منہ وچ جپ گتیندا محمد رسول اللہ جڑا چوس لیندا ہوندا۔ اے میرا اللہ بے قضا کا رب رضی، اے میرا اللہ جے تیری قضا ہے تو ساڈی ادا ہے، جے تیرا فیصلہ ہے تو ساڈا حوصلہ ہے، جے تیری تقدیر ہے اگو ساڈا ضمیر ہے، جے کر تیری قضا دا تیر ہے تو کسڑ والا شبیر ہے۔ اے میرا اللہ سانو پتہ ہے کہ تیر تیری مرضی تو بغیر نہیں پہ آندے، عندہ مفاتح الغیب لا یعلمها الا هو وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا وَلَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ۔ تم ورقۃ الا یعلمها، اے میرا اللہ نکو تک میدان وچ کھلوتا ہے، اتا منہ کر کے کھلاتا ہے، پچھو کنڈ کھلی سینے دی خیمے دے وچ جھاتیاں پا کے مائی زینب، مگر اللہ دی تقریر ویکھو نہ زینب اپنی بہن دے سر تے ہاتھ پھیر سکدا ہے، سیکر دے کیارے نو پانی لگا کھلوتا ہے، تقدیر دیاں کلوتریاں کنج کے چھکی کھلوتیاں، اللہ دی تقدیر تے قضا دے ٹل کھلے کھڑک دے، اللہ پاک منظر دیکھ رہا ہے، چپ کر کے منظوریاں پیا
دینا ہے. اللہ دا پاک پیغمبر دا دوترا 3.25 سال دا جدو محمد کریم فوت ہونے مگر وہ جھلک سینے دی لگی ہوئی ہے. وہ دا نتیجہ کہتے نکلدا ہے اللہ دے پاک پیغمبر دا دوتا کھلا دا ہے تسقط من ورقۃ الا یعلمها. اللہ سیاں میں تے اے سبق جاننا روئے زمین دے جڑے درخت موجود جو تو اجازت نہ دے انہاں دا سکا پتر بھی کدی نہیں دتا. جدا سکا پتر زمین تے نہیں ڈھاندا تو سانو یقین ہے تیری مرضی دے بغیر محمد دے دوترے تے تیر بھی کدی نہیں آندا. اے پک لگ گیا ہے ماں تسقط من ورقۃ الا یعلمها ولا حبۃ فی ظلمات الارض ولا رطب ولا یابس الا فی کتاب مبین. جڑا کچھ دانا زمین دے اندر ویندا ہے او دی گنتیاں بھی تو جاننا ہے. جڑا اوتے اوتے پیوندا دی گنتیاں بھی تو جاننا ہے. جڑا کئی چیز تیری تحقیقات کولوں باہر نہیں نکل سکدی تیرے شمار تے تعداد کولوں نہیں نکلدی. بھلا میں کوئی تینوں بھول تے نہیں دیا اللہ سائیاں مینوں پکے کہ تو مرویندا پیا جان بوجھ کے پر چنگا جے تیری مرضی ہے تے جے یار دی مرضی دای غمخار دی مرضی اے قضا کا رب رضی. سانو پتہ لگ گیا ہے کہ دنیا دے اندر تیریاں مرضیاں چل دیاں ساڈیاں مرضیاں نہیں چل دیاں. کہیں پیر دی نہیں چلدی فقیر دی نہیں چلدی. جے کہیں پیر دی چلدی تو دی اپنی جھڑا نہ پاٹے نا. جے کہیں فقیر دی چلدی او دے اپنے گھر سنجے نہ ہونے نا. کہیں پیغمبر دی چلدی او دے دوتے آپ نہ کسے نا. جے کہیں دی مرضی چلدی کہیں دے بال یتیم رو کے گلیاں دے اندر ستے بھوکے سائے نہ ونجے نا. اللہ سیاں تسقط من ورقۃ الا یعلمها. مینوں اللہ پاک تیری ذات دی قسم ہے مرضیاں تیریاں چل دیاں پر جے کر تیری مرضی ہے تے سجن ساڈی مرضی ہے. کوال ہے جی مرضی آندی ہے جے توڑی نکلنا قبول کرنا ہی کر چھوڑ. ادھر وہ در نہ کھولے گے ادھر میں در نہ چھوڑوں گا. حکومت اپنی اپنی ہے وہاں تیری یہاں میری. تو تلوارا نال کوہائی رکھ اسا سجدے دیاں جاراں نال مرائی رکھا ہے. اللہ دے پاک پیغمبر دا دوترا کلار کلار کے کائنات رواتا ہے بے قضا دے کرب دے رضی. تو او میاں ساڈے وجود دے پراخے اڈ ونجل ٹکڑے ٹکڑے ہو ونجل تار تار تے پود پود ہو ونجے ساڈی لو لو تا ہو سکدی ہے مگر اللہ یار تو بغیر ہور سڈن دا ول سانو نہیں ہے. اللہ پاک آدھا مینوں تائی محبت لگی ہے یہ سارا کچھ مہا کھوا کے وت بھی سڈے دن تک اینوں آکھو یدون ربہم یدون ربہم یدون ربہم بالغداۃ والعشی یریدون وجہا. اے میرے پاک پیغمبر جو ضرورت نہ ہونے تاں کینوں سڈے دن بلا او بندے انہاں دے نال کیویں ٹھر سکدے جڑے ٹپے ٹپے تے دولا شاہ نو سڈیں گے ٹھر سکدے. انہاں دا کہنا ہے ساڈے ہتھے جو نہیں پل لگے. اللہ سائیں آدھا ہے ٹھر دی ہے تو میری رحمت ٹھر دی ہے. جی ٹھردا ہے تو تیرا دین ٹھردا ہے. جی ٹھر دین تو میری رحمت دے خزانے ٹھر دین. انہاں کدے ٹھرنا ہے جڑے ٹپے ٹپے تے غیراں نو چھڈیں دے جنہاں نو ڈی موئی لڑ پوے تا خنقاہ تے وانی کے 5 منی لاش لئی کھلوتے ہوندے جیندی سمیڑ بھی چنگی طرح نہ لگدی ہوے تے دانے پھلا کے قبر تے سٹی کلے ہوندے. او جنہاں دی گوگی چنگی نہ پکدی ہوے گھوڑیاں دے گو پورے بٹی کھلوتے ہوندے. ایو جے بھلا کیویں انہاں دے نام تے سکدے اے جے کہ یدون ربہم سارا تباہ ہو سکتا ہے خاندان کا لٹ سکتا ہے ساری ایک محمد دین نال آندا ہے یدون ربہم بالغداۃ والعشی. محمد کریم مکے تو ہجرت کر کے آ گئے. جوان بندے بھی پیچھو ٹر رہے ہکا دکا سارے ٹر رہے. پیچھو لولے لنگڑے بچ گئے پیچھو بڈھے مرد ضعیف عورتاں بچ گئی پیچھو معصوم بچیاں تے بچے بچ گئے جڑے ہجرت بھی نہیں کر سکتے اتھوں ٹر بھی نہیں سکتے بچن دے قابل بھی نہیں. وہ میاں کہے نال گل بات کرن دے قابل بھی نہیں. ظالم لوگ ابو جہل دی پارٹی جڑے ویلے آ کے انہاں دیاں ماواں بٹھڑیاں تے بٹھڑیاں دے سامنے انہاں دیاں معصوم بچیاں نو معصوم بچیاں دیاں شرمگاہ دے وچ لیندے مرے نیزے مار کے اتا ٹنگ لیندن تے آدن ہور دسو دین کہندا سچ دین کہندا سچا ہے. اگوں آدن او میاں
مال کا وطنی جئی پونا جو ایمان ضائع ہو گیا تو ول کدائی ہتھے نہیں آ اپنا جہان تا دے دے سو اپنی جان تا دے دسائیں اپنا مال تا دے دسائیں مگر ایمان علی دولت چو ہاتھ کڈن واسطے ساڈا دل نہیں پیادا سارا کنبا کوہائی کھلوتے مگر وطنی اپنی ضعیفی تے ناتوانی تے بیچارگی دی عالم دے اندر لک باندیاں بڈھڑیاں مائیاں بڈھے مرد ضعیف تے لولے لنگڑے تے معصوم بچیاں دے ہاتھ اٹا کرا کے آخر اساں مگسائے اپنے یار کو جڑا کچھ مرضی آیا تو ایو کو جاکی رکھیا یا رب یا رب یا رب آخو یا رب یا رب تاکہ ثابت ہو وجے کہ یدعونا ربہ کہنو منگن دا ول آندا ہے تاوی رب نو سڈ مریندا ہے تے جے کہنو ول نہیں آندا تے تاوی سڈ مریندا تا اپنے رب نو سڈ مریندا ہے معصوم بچیاں اوتے ہاتھ کر کے آدیاں یا رب یا رب یا رب یا رب تے وڈے مرد تے عورتاں تے بیٹھے آدے لوک کے چنڈا دے اندر کوٹھیاں وچ کہ آدے ربنا اخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا اے میرا اللہ اخرجنا من هذه القرية الظالم أهلها اللہ سائیاں مکے دی بستی والے وڈے ظالم نے انہاں دے کولوں سانو بچاون دی کئی تجویز کر کہ کر واقعی سڈ مرے دے کلیں تکینو یدعونا اے او نہیں تے او اے نہیں تے کھلوتا تا ہوندا ہے امام بری میری کھوٹی قسمت کرو کھری روس بہاوا لکھتے بیڑا تھکتے رہ لگی ہوئی کک او سڈ کھلا مریندا ہے پتر کو آ کے بھی سڈ کھلا مریندا ہے تو کیا ہے ربنا آخو نا کیڑا سونا نا ہے ربنا اخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا او ساڈی بدی چھٹی دے مالکا ربنا اخرجنا او ساڈے نفع نقصان دے مالکا ساڈے کنٹرولر او ساڈے تے نگران او ساڈی ذمہ واری چاون والے ساڈی ہیم کام دے ذمہ وار ساڈے لاں بوکے دے چاون والے اساں تیرے اگے حاضری پہ کرنے اخرجنا من هذه القرية الظالم أهلها اسا ٹرن دے قابل بھی نہیں ساڈے بچاون دی کئی تجویز کر اسا دی اکھی دے گوٹا نہیں اسا وسیلہ بھی کوئی نہیں پیش کریں دے جے کر کوئی ہوندا تا تیرا محمد ہوندا مگر او تا اپنی جان بچا کے مکے کی ٹر گئے ساڈا وسیلہ کون بن سکدا ہے اللہ سائیاں ساڈا وسیلہ ہی تو ہے ساڈا ہیلا ہی تو ہے ساڈا ریلا ہی تو ہے ساڈا وسیلہ ہی تو ہے ساڈا مقام ہی تو ہے آپ کئی تجویز کر ساڈے کڈن دی ادو روندے کھلے ادو سڈ مار کے انہاں دیا گلاں دیا پیاریاں پیا لگدیاں اللہ پاک نو جو اللہ قرآن بنا کے محمد دے تے مدینے وچ نازل کیا کرے کوئی تو دعائی کر رہے ادو اللہ پاک قرآن پاک نازل کر کے پیادا مالکم اللہ تو قاتلون او ایماندارو اٹھو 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 او بھی آخر قید جاہل جڑے رت دی انجرو کہ میں خدا نو سڈیں دے کھلے اٹھو جلدی انہاں آخیا تو آپ کئی تجویز کر میں تانوں تجویز کرنا اے میرے محمد رسول اللہ اٹھ بعد کمر کیوں ڈرتا ہے پھر دے خدا کیا کرتا ہے اللہ دا پاک پیغمبر آتا ہے اللہ سائیاں اور تک آئی گل رہی اگر نوے نوے ہجرت کر کے آیا ہے سرو سامان سڈے کو کوئی نہیں نفری کوئی نہیں فوج ہتھیار کوئی نہیں عسکر دسکر اکبر کوئی نہیں مقام دفام تے الفت کا ہی نہیں روب داب تے دبدبا تے شان شوکت کوئی نہیں اس واسطے اللہ پاک فرما دیا ہے اے میرا پاک پیغمبر اٹھو بھاوے کئی شاعری کول کئی نہیں مینوں نہ دے رونے نہیں پہ پجدے اے میرے پاک پیغمبر اٹھی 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 قاتل فی سبیل اللہ اٹھی ادھروئی اپنے خدا دے نا دی اے میرا پیغمبر جلدی چل اٹھی اٹھی اللہ سائیاں میرے کو فوج کائی نہیں اللہ پاک فرماندا ہے جی تیری فوج کائی نہیں تو میں اتو سپیشل فوج بھیج دے
الن یکفیکم ان یمدکم ربکم بثلاثۃ بخمسۃ آلاف من الملائکۃ مسومین. جڑے فوجی میں بھیجے سا انہاں دے موڈے تے فوجی بلے بھی نال لا کے بھیجے سا. میرا پیغمبر تیرے کولو تھوڑے میرے کولو تھوڑ نہیں. اے وپار نہیں جو سڈن والے مینوں رو رو کے سڈیں دے بیٹھے ہیں. دھیاں تے پتر کو آ کے بھی سڈیں دے بیٹھے تے وقت بھی میں قبول نہ کراں انہاں دے کڈھن دا تو تدارک نہ کراں تے میں خدا کیا تے او میرے بندے کے. جو لوگ جنگ چھڑیے محمد دا صحابی بھج کے تلوار مارن لگدا ہے قبر چٹ نو اگو مارن لگتا ہے تو سیرڑی اگے پہ پھڑکتی ہوتی ہے پچھا کے دوے نو دسے وہ آدھا چپ کر ساری فوج تھوڑی آئی اللہ پاک اپنی سپیشل فوج بھیجی سکوٹری فوج آ گیا اللہ پاک دی طرفوں. اللہ دے پاک پیغمبر دے ساتھی انجے بھج گن تے وٹھیندے ٹکیندے ودن اتو دے فوجی. اللہ پاک فرماندا ہے یدعون ربہو ایڈے اوکھے ویلے سڈ مرے دن تک اینو سڈے دن پر کمال ہے انہاں دے سڈن دی کمال ہے تے میری بھج بھج کے انہاں نوں پکڑن دی کمال ہے. ایک تو وجہ ہے کہ مینوں انہاں نال پیار ہویا ہے یدعون ربہم بالغداۃ والعشی. دوسری وجہ کیا ہے یریدون وجہا. یہ دوئی وجہ آ گئی زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا. السلام علیکم. ما فی السماوات العلی وما تحت الثری. آسمان تو اتنے بھی چلے جاؤ 70 دھرتیاں تو تلے ہی چلے جاؤ ایک نظراں پار پہنچ دیاں تو میرے اللہ دیاں پہنچ دیاں. میں کیوں نہ ڈراؤں اس کولو. اللہ جنید بغدادی رحمت اللہ علیہ کولو 33 34 فقیر تے صوفی اکٹھے ہو گئے 10-12 سال دی خدمت کریں دے رہے. 10-12 سال دے بعد آکھن لگے جناب سانو بھی فقیری دیو سانو بھی خلافت دیو تاکہ اگا بن کے اساں بھی دین سنائیے. انہاں آکھیا کل صبح سویرے تانوں دیاں گا. اس واسطے صبح سویرا ہویا سارے 33 34 صوفی اکٹھے ہو گئے اس بھرا طرح سارے جہے آ بیٹھے. سارے آکھن لگا اچھا کیویں آئے ہو؟ آکھے جی فقیری لوین آیا ہے خلافت لوین آیا ہے پگڑی بننے آیا ہے. انہاں فرمایا آؤ صوفیا. ایک آیا تے آکھن لگے اے کبوتر تے نپ نال چاقو ہوئی. دوے نو آکھیا اے کبوتر تے لے جا چاقو. سارے 33 آدمیاں دے ہاتھ وچ ایک ایک چاقو چھری ایک ایک کبوتر دتا جیندا تے فرمایا ونو کلی جگہ تے ول کے ذبح کر کے لایا ہو جتھے تانوں ویکھے کوئی نہ اکیلے اکیلے پھٹ جاؤ تے ون کے کلی جگہ تے ذبح کرو. انجے گئے کہنے دیوار دے اگوں سر لکایا کوئی پگو کسی کھال چ لک گیا کوئی سرا دے بوٹیاں سر دے گیا کوئی باہر والے پاسے نکل گیا جڑے جڑے کوئی آن پے. تھوڑی دیر دے بعد سارے رہ کے کبوتر ذبح کیتے آ گئے چھڑیاں چاقواں نال خون تے رت لگی ہوئی. سارے کٹھے ہو گئے جڑے اونے تا ایک بچ گیا انتظار کیتے اونے او تاولے ہوون جلدی جناب فقیری دے اساں تا کبوتر کوہ کے لایا ہے. حضرت صاحب کیا ٹھہر جاؤ اس لنگڑے بڈھڑے نو آون دے جڑا پرانا پی پی گیا تہاڈے نال او اجے توڑی نہیں ولیا. جڑے ویلے دیر دے بعد آیا تے حضرت پوچھیا ماں خطبو کا او کملیا کے بڑے کبوتر ہی 19 صحیح سالم لئی ودائے چھری بھی سالم لئی ودائے. یہ سارے ذبح کر لیا انہاں نو جگہ مل گئی آئی کلیاں تے تو کیوں نہیں ذبح کیتا؟ آکھن لگے جناب انہاں نو کوئی جگہ مل گئی ہو سی میں تا وڈی محنت کیتی ہے جڑے پردے چ گیا اٹھائی میرے مالک دیاں نظراں پہنچنیاں پیاں. میں تے بڑا زور لایا ہے مینوں تے حیا آ گیا ہے جو مرشد کیا اٹھائی ذبح کریا ہے جتھے تانوں ویکھے کوئی نہ. مینوں حیا آ گیا ہے جی میں پلاں تلے گیا تا بھی وہی اکھی پہنچدیاں پیاں درختاں تلے گیا تا بھی پہنچدیاں پیاں. او میاں جے کر جنگلاں وچ گیا جتھے جتھے پہنچیا سارے جہان کولوں غائب ہو گیا مگر ایک اللہ دیاں نظراں تو بچن دی گنجائش کوئی نہیں ملی. جداں کلی جگہ ملی نہیں تو اس واسطے میری چھری چلی نہیں کلی جی ٹھکی ہوئی ہے ہلی نہیں. حضرت جی
میں تے مجبور ہو کے آ گیا. حضرت صاحب اٹھی کے سینے نال لیندن تے آدن مینوں اللہ دی قسم ہے خلافت دا حقدار اکو ہے دعا سارا کتے دا پرانا کٹھا ہویا ہے. او جنوں ایڈا حیا ہوے اپنے اللہ دا تے جو کم کرن لگدا ہے پہلے سوچدا ہے متا میرے مالک دیاں نظراں پیاں پہنچدیاں ہوے متا اے نظراں میریاں اللہ پاک دے دربار وچ مقبول نہ ہوے. جدا انج حیا کریندا ہے اللہ فرماندا ہے میں وی او دا حیا کرینا. ایک کبوتر نو بچایا ستا اللہ تاج ولایت دا دے دتا. یوسف علیہ السلام نو جدا بڑے زور نال اس دعوتاں دتیاں اپنے دل وچ کھلادا ہے آکھے رو پردیسی رب اپنے نو واہ تیریاں بے پروائیاں تو جھولی باپ دی سنی کیتی نل گھٹیاں آن جدائیاں ظلم ستم دے تیرن وس دے میری جان تے بھنڈیاں پائیاں. اے میرا اللہ عصمت میری قابو رکھے سالا داغ نہ لگے سائیاں. ربنا صرف عنا الا تصرف عنی قیدہن اصب الیہن اکون من الجاہلین. اے میرا اللہ جے مینوں تو نہ بچائے تا میرے پلے تا کچھ بھی کوئی نہیں ہو طاقت. اللہ پاک دے پاک پیغمبر نو اللہ فرماندا ہے جے ویلے جپیڑے چڑھے کہ آخر لگی ہو ان چکر اگو آخر لگا معاذ اللہ اور اللہ ہی بچائے تا بچ سکنا نہیں تا بچن دا ہیلا بالکل کوئی. اللہ پاک فوراً آخیا او میرا حیا کرن والیا میں بھی تیرا حیا کرنا. ہوں جی وت مینو آخیا تو ہوں اتے نہ کھلو اتے ہوں پیروں تے زور دے. کیوں جیڑی جگہ تے بدکاری دی دعوت ہوئے اتھا ہی بندہ کھلوتا ہی رہے تے دعا ہی منگدا رہے تا کچھ نصیب نہیں ہوندا. نہیں سمجھ آئی کھلوتا ہی اتھا ہی فلم میں چوڑے تو نماز دی گردی اتھا ہی میٹی کھلوے لکھ لانا تے سو او بدکاری والی جگہ تے جے اللہ دا حیا تجوے یوسف نے بریائی نہیں کیتی حیا اللہ دا کیتا ہے. اللہ فرماندا ہے وت حیا ہور وی کر کیڑا یہی جگہ مینوں پسند نہیں اٹھے کھلو بھی نہیں اٹھے بولو چی آواز نال جے تھائی کھلوتا رہے ہو تا اے تو کہ بدکاری دی دعوت دیون والی جگہ ہے اگلیاں حیا دیاں تاراں وی ٹوٹ گئی سنی. ہوں جی مینو آنا ہے جو بچا جو دعا منگی تا جتھے بدکاری دا اڈا ہے اس عورت دے گھر اے بدکاری دا اڈا ہے وت اتھے کھلو بھی نہیں اتھے کھلو بھی نہیں. کہ جڑے کتیاں رچھا دی بھیڑ بن کے میں اتھے تا اللہ دی رضا پہ وسدی ہوندی ہے کھلا تے کھلا ہی ہور کچھ